حضرت عبداللہ بن عمر کھانا تیار کرا کے نکلے، کوئی بندہ نہ کو ملیا، آندھے نے میں چلدا چلدا مدینے تو تھوڑے باہر گئے تھے کہ چرواہا اتے بکریاں بے چار دا او پہاڑ دی چوٹی دے آندھے نے یا رائی الغنم تال، او چرواہے ارا گال سن ارا، آ گیا تھلے دسترخوان وچھایا اتے کھانا رکھیا تے عبداللہ بن عمر آندھے نے چلے تھے میرے بیگ روٹی کھا، آندھا انی سائمن میں تے روزہ رکھے ہے۔ حضرت عبداللہ بن عمر آندے نے ایڈی شدت دی گرمی، پہاڑ دی چوٹی تے بکریاں پہ چارنا تے نال روزے بھی رکھنا، چرواہا آندہ عبداللہ جی میں گرمیاں دے روزے تاں رکھنا قیامت نو میرا نامہ اعمال پھولیا جائے، میرے نامہ اعمال چو گرمیاں دے روزے نکلن۔ ویکھ لے اے ہی تقوی، اے ہی مومن جنہوں آخرت دا فکر ہوئے، جنہوں آخرت دا فکر نہیں ہو کہاں مومن ہے۔ حضرت عبداللہ بن عمر آندے نے چھاڑ ساریاں گلاں اے تو ایک بکری لے کے آ، بکری لیا کے ذبح کرنے آن، میں ایتھے کولیاں دے اتے پون کے تینوں کھوانا وا، آپ بھی کھاواں گا تے تینوں نالے بکری اگر 200 درم دیئے میں تینوں 400 درم دے دیاں گا تے گوشت نال بھی لے جائیں۔ یہ آندہ عبداللہ جی بکریاں میریاں نہیں، یہ تے میرے آقا دیاں نے، میں نہ بکریاں دا مالک نہیں، میں تے چرواہا ہاں۔ عبداللہ بن عمر آندے نے تیرا مالک کیڑا ویندا ہے پیا، ایڈے وڈے ریوڑ دے وچوں ایک بکری ٹور بھی جائے گی تے انہوں کیڑا پتہ لگنا ہے۔ حضرت عبداللہ بن عمر نوے چرواہا کی آندہ ہے، آندہ گل تھوڑی ٹھیک ہے لیکن میرا مالک تے نہیں ویندا، پر این اللہ منو دسو میرا رب کتے وے، میرا رب تے ویکھ رہا نا، جدو بندے دے ذہن چے ہو نا میرا رب منو ویندا پھر بندہ سوچ کے گناہ کردا ہے۔ این اللہ عبداللہ جی اللہ کتے وے، جدو این اللہ کیا تے عبداللہ بن عمر دیاں چیخاں نکل گیا، روٹی بھی بھول گئے، وہ دسترخوان تے پئی رہ گئی، تو اٹھ کے مدینے نو ٹر پہ روئی جاندے نے، نالے آندے نے واہ چرواہیا این اللہ چنگا منو سبق دیتے ہی ہوئی۔ مدینے پتہ کیتا ہو ایڈا نیک غلام ہے کدے، او فلانے دے 10 بھئی انہوں آزاد کرن دے کنے پیسے لینے نہیں، اینے لینے نے پھڑ پیسے، تاندے نے بکریاں دا ریوڑ کی نہیں ہے 300 بکری ہے میری، وہ دا ٹوٹل بھی لا کنے نہیں، بکریاں دے پیسے بھی دیتے، انہوں آزاد کران دے پیسے بھی دیتے، تو مدینے تو باہر آگے کھلو گیا، فرمایا چرواہے تیرے تقوی نے آج تیری غلامی نو آزادی چ بدل دیتا ہے، تے 300 بکری میرے لو تحفے چلایا۔ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، جیڑا تقوی اختیار کردا ہے اللہ انہوں دکھاں مصیبتاں پریشانیاں دے جال چو کر دینا۔ اگے کی کیا ہے وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، اللہ رزق اتھوں دے دے جتوں واہم و گمان بھی نہیں کردا، 300 بکری موہ چ لب گئی۔ اس واسطے اس رب نو منایا کرو، اے منان دے دن نے، پتہ نہیں زندگی دوبارہ رمضان ہونا ہے کہ نہیں، جیڑے پچھلے سال ہے سن ذرا اپنے پینڈ چ نظر مارنا، اس سال نظر آ رہے ہیں، کئی وہ بھی نے جڑے رمضان تو ایک دن فوت ہو گئے پہلے، میرا ہم ظلف فوت ہویا ہے جدن رات نو چند چڑھے ہے تو سویرے روزہ سی، سویرے پہلے روزے 10:30 بجے دا جنازہ میں پڑھایا، ذرا غور کرو، رمضان نہیں ویکھنا نصیب ہویا، عصر دی نماز پڑھا کے گھر آیا، مغرب دی پڑھانی نصیب ہی نہیں ہوئی۔ یہ زندگی تھوڑی ہے، قلیل ہے، کوئی پتہ نہیں کدوں مر جانا، 24 گھنٹے باوضو رہا کرو، یہ بڑا اچھا اور سچا عمل ہے۔ پیشاب کرو وضو کرو، پیشاب ہوتے کرو جتھے پانی ہے، کسی ٹائر نہیں بہ کے پیشاب نہ کر دیا کرو، مڑ کے اویں ہی اٹھ پے، پیشاب تے چھٹیاں دی وجہ تو بھی قبر چ عذاب ہونا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا چگل خور نو بھی قبر چ عذاب ہونا ہے، ڈر جاؤ قبر دے نیڑے کو، قبر دے سپ تے ٹھویاں تو، بے نماز تے 99 سپ مسلط ہونے نے، ایک گھٹ 100، ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا۔ آج کی تے بیٹھا ہوئے افطاری دے ٹائم تو دے کہ ترلا مار لیا کرنا، تیرا در چھڑ کے کتھے جاواں میں، انہوں کیا کرنا،
تیرا در چھڑ کے کتھے جاواں میں کنوں دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وکھا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو تیرے در تے آیا میں روڑ روڑ کے تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو تیرے در جیا در کوئی ہور نہیں اللہ نو کیا کرو اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں میرے پاپاں دی گٹھری پھول نہیں ایک نظر حیا دی پا دے تو میرے تیرے جیا کوئی غفار نہیں میرے جیا جگ وچ کوئی سنسار نہیں تیرے جیا بھی کوئی بخشن ہار نہیں جا بخش دیتا فرما دے تو ربا آن ڈگا میں در تیرے تے رکھ آساں فضل گنیرے تے ہن سختی نہ کریں میرے تے می رحمت والا پا دے تو اللہ مینوں تے تھانوں عمل دی توفیق دے اور صحیح معنی اللہ اپنے کولو ڈرن دی توفیق دے